السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ الذی لم یتخذ ولدا ولم یکن له شریک فی الملک ولم یکن له ولی من الذل وکبرہ تکبیرا۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ اللہم رب زدنی علما۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ شہر رمضان الذی انزل فیہ القرآن انزل فیہ القرآن ھدی للناس وبینات من الہدی والفرقان۔
صلی اللہ علیہ وسلم من قام رمضان ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبه۔ جس دور پہ نازاں تھی دنیا، اب ہم وہ زمانہ بھول گئے۔ جس دور پہ نازاں تھی دنیا، اب ہم وہ زمانہ بھول گئے۔ اوروں کو جگانا یاد رہا، خود ہوش میں آنا بھول گئے۔ منہ دیکھ لیا آئینے میں، پر داغ نہ دیکھا سینے میں۔ دل ایسا لگایا جینے میں کہ مرنے کو مسلمان بھول گئے۔ اغیار کا جادو چل بھی چکا، ہم ایک تماشا بن بھی چکے۔ جس ضرب سے لوگ دہل جاتے تھے، وہ ضرب لگانا بھول گئے۔ یہ ذکر حسین رحمت کامی کہتے ہیں جسے قرآن مبین۔ دنیا کے نئے نغمے سیکھے، عقبا کا ترانہ بھول گئے۔ حمد و ثنا، کبریائی، بڑائی، تسبیحات و تعریفات اللہ احکم الحاکمین دی ذات واسطے، جس مالک الملک نے اس پوری کائنات دی تخلیق فرما کر کے پھر اس کائنات دا نظام بھی چلایا۔ انگنت لاتعداد بے شمار درود و سلام سید الاولین والآخرین، شمس الضحیٰ، محبوب کبریا، مصدر مہر و وفا، سر چشمہ صبر و رضا، تیرے تے میرے ہادی راہبر اور رہنما جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پڑھ لین تو بعد، میرے دوستو، بزرگوں، الحمدللہ اللہ پاک دا کروڑ ہا مرتبہ شکر ہے کہ جس رب العالمین نے ساری زندگی دے اندر دوبارہ اے رمضان المبارک دا مقدس پر رحمت اور
با برکت مہینہ ساری زندگی دے اندر بھیجے ہے، اور پھر سانو سارا نو رمضان المبارک دا پہلا جمعہ ادا کرن دی توفیق عطا فرمائیے۔ سانو وقت دے نال اللہ پاک نے اپنے گھر دے اندر لے آندا ہے۔ دعا کرو کہ اللہ پاک ساڈا ساریاں دا مسجد دے اندر آنا، خطبہ جمعہ سننا، جمعے دی نماز ادا کرنا اپنے رحمت دے نال قبول و منظور فرما لے۔ رمضان المبارک دا پہلا خطبہ جمعۃ المبارک جڑا کہ رمضان اور قرآن دے حوالے دے نال میں تساں احباب دے سامنے چند گزارشات پیش کرانگا۔ دعا کرو کہ اللہ حق حق اور سچ سچ کہن دی توفیق نصیب فرمائے۔ اے رمضان اور قرآن دا آپس دے اندر بہت ہی گہرا تعلق اور رشتہ ہے۔ کیوں کہ اللہ پاک نے لوح محفوظ دے اندروں جدو میرے محبوب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ اطہر دے نازل فرمایا، اور رمضان دا مہینہ اور لیلۃ القدر دی رات ایک قرآن نازل ہویا جی میں اللہ پاک نے آسمانی کتاباں اور صحائف دے اندروں سب تو اونچی عظمت اور شان، رفعت اور بلندی اللہ نے قرآن نو عطا فرمائی ہے۔ اسی طرح حرمت والے مہینے بھی بڑی بڑی عظمت والے شان والے اسلامی مہینے اللہ نے بنائے نے، لیکن انہاں مہینیاں دے اندروں جو اللہ نے رمضان نو مقام عطا فرمایا ہے کسے بھی اسلامی مہینے نو نہیں عطا فرمایا۔ وہ اس واسطے کہ اس مہینے دے اندر اللہ نے قرآن دا نزول فرمایا، اور اس مہینے دے اندر اللہ نے ایک ایسی رات بنائی ہے، پیدا فرمائی ہے، جڑی 1000 سال دیاں راتاں تو بھی بہتر رات ہے۔ اس واسطے انہوں اے مقام تے شان اللہ پاک نے عطا فرمایا، تے قرآن نے بھی پکار کر کے اے اعلان فرمایا کہ اے دنیا کائنات دے لوگو، اے میرے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم جی، میں قرآن نازل فرما رہا ہوں، جناب جبریل قرآن لے کر کے آ رہے نے، اے قرآن دا نزول ہو رہا ہے، اے قرآن ذرا پہلے قرآن دا تعارف کردا جانا۔ اے قرآن اللہ نے نازل فرمایا ہے، اللہ جی اسی اس قرآن دا پہلے تعارف کرنا چاہنے کہ ایک کتاب تیری طرفوں آئی ہے، ایدہ سانو تعارف تے کروا دے۔ آواز آندی ہے الحمدللہ رب العالمین، کہ اے
قرآن اللہ دی طرفوں آیا ہے، اللہ جی قرآن تے آ گیا ہے، اس قرآن نو لے کر کے کون آیا ہے؟ آواز آندی ہے وَإِنَّهُ لَتَنزِيلُ رَبِّ الْعَالَمِينَ، کہ اے قرآن آسمانہ دی طرفوں رب العالمین دی طرفوں آیا ہے، نزل بروح الامین، اینو لے کے آن والا روح الامین جناب جبریل علیہ السلام ہے، اللہ جی یہ کہہ دیتے نازل کیتا ہے، آواز آندی ہے علی قلبک لتکونا من المنذرین، اللہ فرماندے نے میں اپنے سونے محبوب پیغمبر دے سینہ اطہر تے نو نازل فرمایا ہے۔ اللہ سونے آیا کتے؟ اللہ فرماندے نے ان اول بیت وسع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین، اللہ فرماندے نے اینو اسی او امن والا شہر جڑا ہے اس شہر دے اندر اینو نازل فرمایا ہے، مکہ مکرمہ دے اندر، اس شہر دے اندر نازل فرمایا ہے جس شہر دے اندر میں اپنے محبوب پیغمبر نو نازل فرمایا ہے، اپنے محبوب پیغمبر نو بھیجے آئے، اللہ اس شہر دے اندر تے آگے آئے، اللہ ایدی زبان کی ہے، اللہ فرماندے نے بلسان عربی مبین، میں انو پیاری تے مٹھی تے نرالی زبان عربی دے اندر انو نازل فرمایا ہے، اللہ اے عربی دے اندر نازل ہویا ہے، لیکن آیا قدوں میں کہ نہ کڑیاں دے اندر آیا ہے، اللہ فرماندے نے شہر رمضان الذی انزل فیہ القرآن ھدی للناس وبینات من الہدی والفرقان، اللہ فرماندے نے اسی اینو قرآن نو رمضان المبارک دے مہینے دے اندر نازل فرمایا ہے، اللہ کیڑی رات دے اندر نازل فرمایا ہے؟ آواز آندی ہے انا انزلناہ فی لیلۃ القدر، اینو لیلۃ القدر دی رات اسی نازل فرما دیتا ہے، اللہ سونے آئے قرآن نازل ہو گیا ہے، رمضان دے مہینے دے اندر نازل ہویا ہے، اب ایکنا رمضان دا تے قرآن دا تعلق کی ہے، رشتہ کی ہے، میرے آقا فرما دینے کہ رمضان دے اندر قرآن آیا ہے تے جڑا قرآن دیاں تلاوتاں کردا ہے، راتاں دا قیام کردا ہے، ایمان دی حالت دے اندر من قام رمضان ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبہ، آقا فرماندے نے جڑا بندہ رمضان دیاں راتاں دے اندر قیام کردا ہے، رب دا قرآن پڑھدا ہے، رب دا قرآن سندا ہے، رب دے قرآن دیاں تلاوتاں کردا ہے، غفر له ما تقدم من ذنبہ، اللہ جتنے بھی صغیرہ گناہ نے اللہ انہاں نوں معاف فرما دیندے نے، صغیرہ گناہ کبیرہ نہیں، اگر بندے نے شرک کرتا ہوئے مسجد دے اندر آندا ہے ایاک نعبد و ایاک نستعین، اے پڑھدا ہے تے مسجد دے دروازے تو باہر جاندا ہے تے مدد غیراں کولوں، مشکل کشا غیراں نو، اے جڑے گناہ بخشے نہیں جان گے جدوں تک بندہ سچے دل دے نال توبہ نہیں کر لیندا،
تے جدوں توبہ کر کے میرے رب دے در تے آ گیا نا تے آقا فرماندے نے پھر باقی گناہ جڑے نے اللہ پاک معاف فرما دین گے۔ اب ویکھنا اے رمضان دا تے قرآن دا رشتہ ہی اللہ نے بڑا پیارا بنا دیتا ہے نا۔ اے رمضان دا مہینہ ہوندا ہے میرے محبوب پیغمبر تے جی میں نیکیاں کر دے ہور زیادہ نیکیاں کرنیاں شروع کر دین دے۔ حدیث دے اندر آندا ہے کہ میرے محبوب پیغمبر نفل و نوافل زیادہ پڑھنے شروع کر دین دے۔ آقا علیہ الصلوۃ والسلام صدقہ خیرات زیادہ کرنا شروع کر دین دے۔ آقا فرماندے نے جدوں رمضان دیاں راتاں ہوندیاں تے ہر رات میرے کول آسماناں تو جناب جبریل آندے نے تے ہر رات مینوں قرآن دا دور کروایا کردے نے۔ رمضان دیاں راتاں دے اندر جناب جبریل آ کر کے میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دے سامنے قرآن دیاں تلاوتاں کر دے، قرآن پڑھ کے سنایا کر دے سن تے اے رمضان تے قرآن دا رشتہ اب ویکھنا قرآن جڑا ہے جدوں تو رمضان دے روزے رکھیں گا رمضان دے اندر قرآن دیاں تلاوتاں کریں گا نا قرآن پڑھ جائیں گا اللہ ایک ایک دے بدلے تے اے تے پہلے ہی ایک حرف تو اللہ 10 نیکیاں دا ثواب عطا فرماندے نے تے رمضان دا مہینہ جدوں ہوئے نا تے اللہ ایک ایک دے بدلے 70 دا ثواب عطا فرماندے نے۔ جدوں اے قرآن دیاں تلاوتاں کردا جائیں گا نا تے راتاں دا قیام کریں گا دن دا روزہ رکھیں گا نا میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے کہ جدوں بندہ اس دنیا تو چلا جائے گا کل قیامت دا دن ہوئے گا نا جدوں قیامت دا دن ہوئے گا کل اللہ دی عدالت لگی ہوئے گی میرا رب فرمائے گا آ جا بندیا حساب دے نال اللہ پاک بندے نو بلان گے نا بندہ جدوں اللہ دے دربار دے اندر پہنچے گا اللہ حساب لین لگ پین گے نا اس بندے دا حساب ہون لگ پائے گا نا تے اے رمضان المبارک دے روزے رکھن والا اے بندہ جڑا ہے قرآن دیاں تلاوتاں کرن والا بندہ جڑا ہے آقا فرما دے نے کل قیامت والے دن اللہ دی بارگاہ دے اندر الصیام والقرآن یشفعان للعبد رمضان آئے گا آ کر کے عرضاں کرے گا اللہ رمضان بھی آ جائے گا تے قرآن بھی آ جائے گا اے تیرا میرا سفارشی بن کے آئے گا آ جا آج اے دیاں عزتاں کر لے احترام کر لے اے دے روزے رکھ لے اے دا قیام کر لے اے دیاں تلاوتاں کر لے قرآن دیاں آقا فرماندے نے قیامت والے دن اے دونوں ہی اللہ دی بارگاہ دے اندر آ جان گے تے آ کر کے پہلے روزہ بولے گا کہے گا یقول الصیام ای ربی انی منعت الطعام والشہوات اللہ میں رمضان دا روزہ اس بندے دی سفارش کرن واسطے آیا ہاں کہ اے بندہ جڑا ہے انہیں دن بھر جڑا ہے روزہ رکھیا ہے اپنا منہ بھی بند رکھیا ہے کھان پین تو بھی پرہیز کیتا ہے اپنی شہوات اپنی خواہشات تے بھی قابو پا کے رکھیا ہے اللہ اج قیامت دا دن فشفعنی فیہ اللہ میں ادا سفارشی بن کے آیا ہاں اللہ انہوں معاف فرما دے آقا فرماندے نے
اللہ پاک رمضان دیاں سفارشاں نو قبول فرما لوے گا۔ لگ گئی منڈے کیسا سجیا بازارے، لگ گئی منڈی کیسا سجیا بازارے، سونی سونی جنس لگے ڈھیر انبار، لٹ لو پیاریو اے سودا انمول دا، ماہ رمضان آیا رحمتاں تھے جول دا، حشر دا دن سخت دل گھبراونا، پھینا تے پائیاں اوتھے کم نہیں آمنا، روزہ تے قرآن آوے، روزہ تے قرآن آوے، جند گول دا روزہ آکھے اللہ نو، روزہ آکھے اللہ نو، روزہ آکھے بندے آ تو گھبرائی نا، اسی تیرے یار ہاں تو غم کھائی نا، مولا دے کول جاگے روزہ پہلے بول دا، ماہ رمضان آیا رحمتاں تے جول دا، ویکھنا ادھر رمضان جڑا ہے او سفارشاں کردا پیا ہے، اللہ اے بندہ جڑا ہے میرا مہمان نواز ہے، میں اس بندے دا سفارشیاں، اللہ انہوں معاف فرما دے، اللہ رمضان دیاں سفارشاں قبول فرما لوے گا، تے ادھروں قرآن آ جاندا ہے، اللہ اگر رمضان دیاں تو من لیاں نے میں تے نازلی اے دے اندر ہویا وا، اللہ تو تے نازلی قرآن دے رمضان دے مہینے دے اندر کیتا ہے، اللہ میں بھی دا سفارشیاں، اللہ انہیں اپنی رات دی نیند جڑی ہے او گوا دیتی، نیند دی پرواہ نہیں کیتی، مینو پڑھدا رہا ہے مینو سندا رہا ہے، وشفعنی فیہ، اللہ میں دا سفارشیاں، تے بابا جی بڑی پیاری گل لکھ دینے فرماندے نے، ویکھو نی ویکھو سیو ایک عربی جوان نی کی میں ہس ہس گلاں کردا نال رحمان نی، نالے پیا دسے اپنا پتا نشان نی، کن لاگے سنیے لوگو کیڑا اے ماہیا، چٹھی آسمانوں سرور احمد نو آئی آخدا رب تائیں اے پاک کلام جی، تیری میں چٹھی میرا نام قرآن جی، اپنا تعارف کروا رہا ہے، اللہ دی بارگاہ دے اندر کھڑا ہے، اللہ آخدا رب تائیں اے پاک کلام جی، تیری میں چٹھی میرا نام قرآن جی، تے ہاتھ جبریل کلیا جو چٹھی رسان جی، پھیلدا جگ دے اندر جس دی روشنائی چٹھی آسمانوں سرور احمد نو آئی، میں حاضر دربار ہویا عرضاں سنان نو، میں حاضر دربار ہویا عرضاں سنان نو، کر کے سفارش اے ساتھی بخشان نو،
قرآن بھی اللہ دی بارگاہ دے اندر آ کر کے سفارشاں کرے گا تے کہے گا اللہ جنا پلایا نیند سکھ دی سون نو عمر تمامی اینا میرے نال لنگائی چٹھی آسمانو سرور احمد نو آئی ویکھنا قرآن تے رمضان دا تعلق گیے ادھر بھی رمضان دا مہینہ آندا ہے تے ویکھو ہر بندہ جڑا ہے قرآن دیاں تلاوتاں کردا نظر آ رہا ہے دل دے اندر خواہش ہے کہ میں قرآن مکمل کر لواں پھر قرآن مکمل کراں دوبارہ قرآن مکمل کراں تے قرآن پڑھدا جاندا ہے حافظ قرآن مصلی تے کھڑیا ہو کر کے قرآن دیاں تلاوتاں کر رہا ہے اسی مقتدی بن کے پیچھے اللہ دا قرآن سن رہے ہیں اسی راتاں دا قیام کر رہے ہیں کدھرے تہجد ویلے اٹھ کے اپنے رب نو پکار رہے ہیں واہ لذت دی رات قیام اندر واہ گھٹنی پاک کلام اندر نشے واہ نے اس جام اندر ساگی دے پیاس بجھانے نو ربا دے دیدار دیوانے نو پاد خیر ملنگ مستانے نو واہ لذت دی رات کھلونے دی ہاتھ بن کے قیدی ہونے دے او پیارے رب دے اگے رونے دی میں صدقے اس روانے نو ربا دے دیدار دیوانے نو واہ لذت دی رات گریا زاری دی وچ نفلان دے رات گزاری دی واہ نیندر اس خماری دی اگلاواں میں لیپ سرانے نو ربا دے دیدار دیوانے نو پاد خیر ملنگ مستانے نو چھڑ منجی نہ نیند پیاری کر آ مسلے تے اسواری کر وچ سجدے رو رو زاری کر او دا رو رو عرش خلا دے تو او سائیں وحدت ناد وجا دے تو دل قدسیاں دے تڑپا دے تو ربا دے دیدار دیوانے نو ربا دے دیدار دیوانے نو پا دے خیر ملنگ مستانے نو ویکھنا رمضان تے قرآن رمضان دیاں باپ برکت کڑیاں جڑیاں نے انہاں دے اندر قرآن پڑھدا جائیں گا قرآن پڑھدا جائیں گا اللہ تیرے مقام درجات بلند کردا جائے گا اے قرآن کوئی معمولی چیز نہیں ویکھنا اے قرآن کی ہے میرے تے تیرے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے من احب احدکم ان یناجی ربہ فلیقرأ القرآن آقا فرماندے نے تواڈے اندروں جڑا بندہ چاہندا ہے پسند کردا ہے ان یناجی ربہ اپنے رب دے نال گلاں کرے اپنے رب دے نال ہم کلام ہووے
آقا فرماندے نے او قرآن پڑھے، قرآن دیاں تلاوتاں کرے، اے قرآن کوئی عام کتاب نہیں، ویکھنا قرآن جنہ پڑھ لیا، جنہ قرآن نو سینے نہ لا لیا، آقا فرماندے نے ان اللہ یرفع، ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویضع بہ آخرین۔ اللہ پاک نے اس قرآن دی وجہ تو ان اللہ یرفع بہذا الکتاب، اس قرآن دی وجہ تو، اس کتاب دی وجہ تو بڑے بڑیاں پس قوماں دے، بڑیاں بڑیاں حقیر قوماں جڑیاں نے اللہ پاک نے انہاں دا مقام بلند فرما دیتا ہے، انہاں نو بڑے بڑے تاج پہنا دیتے نے، انہاں پس قوماں تے حقیر قوماں دے بیٹے تے بچیاں اللہ نے مقام ہی وکھرا عطا فرما دیتا ہے۔ ویکھنا مصلی امامت تے چھوٹی جئی قوم دا حافظ قرآن کھڑا ہوئے، بس قوم دا حافظ قرآن کھڑا ہوئے، او دے پیچھے بڑے بڑے جگیردار، او دے پیچھے بڑیاں بڑیاں ترلیاں والیاں پگاں والے، او وزیر اعظم تے ایم پی اے، بڑے بڑے اپنے آپ نو چودھری کہلوان والے بندے جڑے نے او دے پیچھے کھڑے نے، جدوں تک اللہ اکبر نہیں کہندا ادوں تک کسے دی طاقت نہیں کہ رکوعے چلا جائے۔ ان اللہ یرفع بہذا الکتاب، اللہ نے اے مقام عطا فرمایا ہے تے قرآن دی وجہ تو عطا فرمایا ہے۔ لگدا سمجھ نہیں آ رہی، توجہ میرے ال اکھاں چکھاں پا کے بیٹھو تاکہ بات دی سمجھ آئے۔ میرے تے تیرے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ، مل کے پیار تے محبت نال آواز آنی چاہیے، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ ٹھنڈے ہو کے نہ بیٹھو، ٹھنڈ چلے گئی ہے تے آدرا قرآن سندا جا، اپنے سینیاں نو قرآن و سنت دی روشنی دے نال منور کردا جا۔ اے قرآن دیاں عظمتاں، اے قرآن دا مقام تے شان رمضان دے اندر جڑا پڑھدا ہے حافظ قرآن، قرآن دیاں تلاوتاں مصلی امامت تے کھڑیا ہو کر کے نماز تراویح پڑھاندا ہے نا، تے آقا فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا، یقال لصاحب القرآن، اللہ فرمان گے کہ او مسجد عباد الرحمان دے اندر او حافظ قرآن تو نماز تراویح پڑھایا کردا سی، کی نام ہے افصاب دا؟ قاری نصیر صاحب، حافظ نصاب، اللہ پاک انہاں دا قرآن سنانا اور تساں دا سننا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ اللہ فرمان گے آؤ قاری نصاب نصیر صاحب آ جاؤ، تسی مسجد عباد الرحمان دے اندر او میرے گناہگار بندیاں نو قرآن سنان دے رہے ہو، قرآن دیاں تلاوتاں کر کر کے سنان دے رہے ہو نا، یقال لصاحب القرآن اقرا ورتقی ورتل کما کنت ترتل فی الدنیا، او حافظ قرآن آج میں رب العالمین اعلان فرما رہا ہاں کہ جڑا قرآن تو دنیا تے پڑھ پڑھ کے سناندا سے، او قرآن جڑا عباد الرحمان دے اندر پڑھ کے سناندا سے، اج میں رب اعلان فرما رہا ہاں کہ اس قرآن نو پڑھنا شروع کر دے، اس قرآن دیاں تلاوتاں کرنیاں شروع کر دے۔ اے حافظ صاحب قرآن دیاں تلاوتاں کرن لگ پین گے، اللہ فرمان گے ماتا فرمان دے نے کما کنتا ترتلو فی الدنیا، جی میں دنیا تے انہوں ٹھہر ٹھہر کے چسکے لے لے کے پڑھیا کردا سی نا، ایویں اج قرآن